اٹھی اپنا مقصد حال کر گنا کر تو خوف دیا دے او میں جاندا تو آیا ہے میری کرن یتیم اولاد سید رو کہہ ایک گال میں تے کو او دسنا چاہنا اہن قانون اسالے کیڑے قانون جیڑا وچ مسجد دے ڈاکو قتل کرے اتوں کو کچھ نہیں لگی ضرب اسلام دے ناصر کو تے ہائی ان بھی رمضان کائنات بھی ہر شے آئو تڑپ گئی سیتا بی بی بند تاڑ مار کے نام عباس دیا چھے میرے پردیاں دا نگران آج خبر نہیں ماں زہرا دا میں ڈٹھا سارے اوریانے لگی ضرب بطول دے بخش تے کائنات تے حسرت چھا گئی کیتا ماتم عرش دے آئیو بسدیاں نے تطہیر دلو تڑپا گئی او غیرت من ممنع فکرہ پیادہ نہیں سمجھ آدھی کل شرم دی ملکاتی میں کول حسین دے آ گئی چوم ویر دا گل آکھے بل بل کے ساڑے وطن دی عمار دے آ گئی او میں اجڑ گئیا او میرے بابے نو ضرب لگ گئی ہاتھ راکھی عباس دے مونڈے آتے تیرو آنکھی امل بنی نے بی بی آتی ہے جائیں گھر ساجا اگلا فکر آؤ کھائی جائیں گھر سالا برباد کی جائے وان لے تو کون لئینے بی بی ہاتھ مکائیے بی بی رو کیا جی تو تا آجا ہمیں میں کر سکتا اتے عرب دی سرخ زمینے تیلے جیند یا پیو کو آئے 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 او تیلے جیند یا پیو کو آئے او ذرب لگے تیلی زندگی دی توحید او تو ہی دی